میں ہونی کو ڈیفائن کرنا چاہنا امام الانبیاء تاجدار مدینہ دے غلام توجہ فرمائے سو سارے ہوتے رب دا خاص فضل ہے پیا اتا اللہ کریم دی محبوب دے غلامہ دے بھی منن والے لاڈی پال نبی دی اہل بیت و اترا دے بھی منن والے ول میں عرض کرنا چاہنا گال مقامنا چاہنا اتا در عالیہ دے بھی منن والے ہی تے گھر عالیہ دے بھی توجہ فرمائے سو امام الانبیاء تاجدار مدینہ دے غلام تشریف فرمائے حضرت علی المرتضی شیر خدا دماد رسول شوہر بطول امام المغارب المشارق مشارق المغارب حضرت علی المرتضی شیر خدا حیدر قرار اسد اللہ او حضرت علی المرتضی شیر خدا جنہوں نے بدر دے مقام دے ہوتے بدر دے مقام دے ہوتے ٹوٹل 70 مشرکین کو کیفر کردار تک پہنچایا گیا بدر دے مقام دے ہوتے 70 مشرکین کو جہنم واصل کیتا گیا ہے انہاں 70 دے وچوں جنہاں نے 35 کو نست و نبود کیتا ہے انہاں کو تا دن حیدر قرار نعرہ تکبیر قرار اسد اللہ اللہ دا شیر آپ تشریف فرمائے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ او صدیق جنہاں دی صداقت دا تذکرہ پاک قرآن دے وچ بچے آپ تشریف فرماتی نا حضرت علی المرتضی شیر خدا نوٹس کیتا ہے جب حضرت ابو بکر صدیق دی نظر مبارک حضرت علی المرتضی شیر خدا دے چہرے مبارک تے آندھی جو ہے نا آپ دے چہرے دے ہوتے مسکراہٹ جاری سبحان اللہ توجہ فرمائے چہرے دے ہوتے مسکراہٹ جاری تھی بھائی جب لے آپ تشریف فرماتے ہیں حضرت علی المرتضی شیر خدا دی بارگاہ دے وچ صحیح پوچھنا فرمائیں اے ابو بکر صدیق اے تے سوچا جب لے اچانک تشریف فرماتی دے پہیوے تواڈے چہرے دے اوتے رونق آئی تواڈے چہرے دے اوتے مسکراہٹ ہن حضرت علی المرتضی شیر خدا فرمائیں توجہ فرمائے سو تواڈے چہرے دے اوتے مسکراہٹ تواڈے چہرے دے اوتے رونق ہے بھائی حضرت ابو بکر صدیق فرمائیں کہ بلا ڈٹھا میں تو حقوں ہے دیدار میں تو ہرا کیتا ہے جب میرے اکھیاں تمہارے چہرے دا دیدار کیتا ہے میں کو حضور دا فرمان اشارہ یار جنہ کو دیکھن دے نال